جملہ بڑا قیمتی ہے کیا او ہی کے راسی او ہی کے راسی او ہی کے دل وچ سکراسی او ہی کے دل وچ سکراسی او دی ہی جان نہیں جت کتھے راسی او دی ہی جان نہیں جت کتھے راسی او دی ہی جان نہیں جت کتھے راسی ساکو ہی دی محبت نہیں تیرا سی ساکو ہی دی محبت نہیں تیرا سی محبت وچ نہ بکھرا سے نہ اچرا سی نہ جھکرا سے در در ودا کیوں جھک دے آپ کو یار آپ کو سبحان اللہ آپ کو بلند آواز آپ کو سبحان اللہ یہ ہے یا کوئی نا آپ کو ذرا سبحان اللہ او ہی کے تے قیامت دی صبح تک ہک کو راوڑے بے شک میں یہ گال کیتی ہے کہ او ہی کے راسی او ہی کے راسی او ہی کے دل وچ سکراسی او دی کی جان نہیں جت کت راسی او دی کی جان نہیں او دی کی جان نہیں جت کت راسی سب ہی دی محبت نہیں تیرا سی محبت وچ نہ وترا سے نہ اچرا سے نہ جھکرا سی در در ودا کے جھک دے رب دے در تے آ تو میں گال مختصر کرا حضرت شیخ آگئن چھکیا کو سبحان اللہ آخری گال کیا کرنا مکھی کنو اے ماکھی طیب اور اب بڑھیں دے مکھی کنو اے ماکھی مکھی کنو اے ماکھی طیب اور اب بڑھیں دے مکھی کنو اے ماکھی طیب اور اب بڑھیں دے اخروٹ تے اناری چے پردے او کئی رکھیں دے اخروٹ تے اناج چے پردے او کئی رکھیں دے کیڑا مکوڑا نو او کیڑے پیا پلیں دے کیڑا مکوڑا نو او کیڑے پیا پلیں دے سمندران ہواوانو میرا رب کیویں پیا چلیں دے سمندر